چھوڑ دو فرشتوں، یہ تو میرا نعت پڑھنے والا دیوانہ ہے۔ اب میں نعت کے لیے دعوت دینے لگا ہوں۔ میری نظر میں، حضرت کی نظر میں بڑی ہی پیاری آواز، عالم دین بھی ہیں، صوفی بھی ہیں، قاری بھی ہیں، بڑی دور سے آئے جناب صوفی محمد مدثر شریف قادری، آپ گجرات کو نعروں کی گونج میں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ہاتھ بلند کریں ذرا، نعرہ حیدری، حیدری، حق فرید، حق فرید، حضور بابا جی معروف کرخی صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اب جی وقت اللہ خالق کائنات دا بے حد فضل ہے، جس خالق مالک نے آج دی رات سامن پھر اپنے حبیب اکرم صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دی توفیق عطا فرمائی۔ اور میں بڑی سعادت سمجھنا کہ پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت قاسم فیضان بابا فرید گنج شکر رحمت اللہ تعالی الحاج الحافظ حضور قبلہ معروف کرہی دامت برکاتہ العالیہ و قدس سرہ العزیز، آپ دی موجودگی مدہ سرائی دی سعادت حاصل ہو رہی ہے۔ ہر بندہ اج تک بھی جڑا بندہ نہیں بولیا، میں ایک گزارش کراں گا، اللہ دا ذکر جتھے بھی بیٹھ کے کریے اللہ سنتا ہے۔ جس بندے نے میری گل دی سمجھ آئی آنکھوں سبحان اللہ، اللہ دا ذکر جتھے بھی کریے اللہ، اور یاد رکھو جے اللہ والے وچ بیٹھ کے کرے پھر ضرور سنتا ہے۔ ہاتھ گاج باج کے کوئی بندہ جھکے نہ، شرمائے نہ، نالے سائیں دی زیارت کرو تو نالے درود پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ حضور جدہ جگ پروانہ کہتے سبحان اللہ، جدہ جگ پروانہ گانو، جدہ جگ پروانہ جدہ جگ پروانہ جدہ جگ پروانہ سارے کہو بابا زہرا دا بولو بابا زہرا دا، سارے نہیں بولے بابا زہرا دا حسنین دا نانا بابا زہرا دا حسنین دا نانا۔ اور حضور آپ نے کہ پانی کو سردہ پیندیو، آنکھ سبحان اللہ، پانی کو سردہ پیندیو سونا، پانی کو سردہ پیندیو، پانی کو سردہ بولے میں تو سالال تالا یا لجبال سجدیو، تو سالال تالا یا لجبال سجدیو، اور سارے جگ دے ستائے ہویاں، کہتے سبحان اللہ، سارے جگ دے ستائے ہویاں، سارے جگ دے ستائے ہویاں،
کری تیرے قدموں سے آئے ہوئے کریں سایاں کری بھولو کر کی سایاں کری تیرے قدموں سے آئے ہوئے کریں سایاں کری تیرے قدموں سے آئے ہوئے اور خاص آپ جسے بیان کرتے ہیں نا میں کہہ رہے سی بھائی علامہ صاحب نو میں کہہ رہے سی آپ نے بیان کیتا ہے تو سمجھ بڑے گھٹ لوگوں نو آئی اس گل تے جناب ربائی ہے اور میں اپنے انداز پیش کراں گا میری گل اکثر میرے انداز میں لوگ زیادہ چنچل میں نہیں پڑھتا میری گل سمجھیاں بندے نو پتہ لگدا ہے شاعر کہندا ہے کہ گل وال ہوئے لکھاں جناب آپ نے توجہ کر لیا کہ گل وال ہوئے لکھاں ول ہوئے گل والیاں گل رڑک جانی مجنوں والے وچ جنگلاں دے تے تار لیلا دے بنگلے کھڑک جاندی اور جڑے مر گئے وچ اڈیت سایاں آوے یار تے لاش بھی کھڑک جاندی اور شاعر کہندا ہے کہ جبرائیل سردار فرشتیاں دا میرے بھائی نے کچھ انداز جی پڑھ گئے نا کہ جبرائیل سنو تو جنا جبرائیل سردار فرشتیاں دا نہیں سی جان دا افضل دا جبرائیل سردار فرشتیاں دا نہیں سی جان دا عشق دا راز کیے تے جتھے عشق دے نال انسان پہنچے اتے عقل دی بھلا پرواز کیے اور گنج شکر فرید دا پیر جانے اندا سوگ کی گئے آباد کی گئے اور سجدہ پیر دیوانیا کئی رب نو پہلو علی تو پوچھ لے نماز کی گئے پہلو علی تو پوچھ لے نماز کی نبی پاک دے شہر دیاں گلیاں چوں کہہ سبحان اللہ درگاہ کی کہہ سبحان اللہ نبی پاک دے شہر دیاں گلیاں چوں کوئی گلی ناراض نہ ہووے نبی پاک دے شہر دیاں گلیاں چوں کوئی گلی ناراض نہ ہووے پویں داتا پیا پویں خواجہ پیا کوئی ولی ناراض نہ ہو اور جڑی دے نعمت ہر کینو او کدی ناراض نہ ہووے پنجابی رشدہ سارا رس جاوے پر علی ناراض نہ او مل کے پڑھنے او سیاں بہنیاں نصیباں والیاں او سیاں بہنیاں
اے سیاں بڑیا نصیباں والیاں اے سیاں بڑیا نصیباں والیاں اے سیاں بڑیا نصیباں والیاں جنہاں نے اکھیاں تیرے نال لالیاں ہر بندہ بولے اے سیاں بڑیا نصیب سیاں بڑیا نصیباں والیاں اے سیاں بڑیا نصیباں والیاں عشق دے چلے لمبے لے گئے عشق دے چلے لمبے لے گئے عقل مندہ عمراں گالیاں عقل عشق پر آماد کی بنیاد سیاں بڑیا نصیباں والیاں اے سیاں بڑیا نصیباں والیاں عدل حق ہے ورز زبان چڑھیا جدا جی چاہے سونی چاڑ سکدے جے کہے سائیں وسان کچھ کیڑا مائی دلال اجاڑ سکدے قسم باج میں کوئی دہائی رب دی دفتر کالے گناہ دے ساڑ سکدے میرے رکھے زارا دے نال سجے میری کھیڈ کون بگاڑ سکدا تیرا کو اے سیاں بڑیا نصیباں والیاں اے سیاں بڑیا نصیباں والیاں واہ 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 چنگیا چنگیا نل ساڈا پیار چنگیا چنگیا نل ساڈا پیار ہے انشاءاللہ ساڈا بیڑا چنگا بیڑا پار ہو یا چکے انشاءاللہ ساڈا بیڑا پار ہے انشاءاللہ ساڈا بیڑا پار ہے انشاءاللہ ساڈا بیڑا پار ہے کیونکہ اوگن ہار نکمہ نہ سمجھ سامے وقتاں جندراشی اصلاں نوار چھڑیا میں مسکین سب سے بولیانا ساکی مینوں ہر یار چھڑیا تے پھر بوئے سجنا دی بے گیا میں جدوں ہر کنے درگار چھڑیا سجن صدقے حضور دی عادتوں میں ایک نظر کیتی پڑھ کے تار چھڑیا اے سیاں بڑیا نصیباں والیاں اے سیاں بڑیا نصیباں والیاں انشاءاللہ جمعہ کے ایک دن ضرور آمین صدقہ مرشدہ انشاءاللہ جمعہ کے ایک دن ضرور سڑے مرشد سب گنبد دے سنہری جالیاں سب گنبد دے سنہری جالیاں کرتے ہو جاندہ شد نبی جس نو
در تے ہو جاندہ در تے ہو جاندہ سدے نبی جس نو ہووے دور والا یا قریب والا بڑے لوگ نے ساری زندگی مکے گزر جاندی ہے لیکن اللہ دے گھر چادری نصیب نہیں ہوتی کئی وقتاں والے ایسے ہوتے ہیں لاندے دیر ہی نہیں چلے مدینے جاندے کرتے ہو جاندا سدے نبی جس نو ہووے دور والا یا قریب والا ہر کوئی بات مدینے دے وچ منگدا پر اتے مردا ہے قسمت عجیب والا دعوے عشق دے ہر ایک پیا کردا عشق کسے نو ملدا حبیب والا پر جدا مدفن مدینہ بن جائے یارو دے ورگائے کیڑا نصیب والا سب گنبد تے سنہری جالیاں سب گنبد تے سنہری جالیاں سب دائیاں حلیمان کچھ دیا سن آپ تشریف فرمان میں آپ نے آپ نے درمت ہاتھ رکھ کے بیلنس کر لے جو حضرت حلیمہ میرے کریمہ آقا نو لین آ رہی ہے داچی بڑی کمزور ہے داچیاں سواریاں لے کے مکے پہنچ گئی آپ پیچھے رہ گئی قربان جاواں مدینے دے تاجدار تو جو میرے تے بڑے محبوب نو سواری تے سوار کیتا سارے دائیاں پیچھے رہ گئی نے حلیمہ آگے گزر گئی سب دائیاں حلیمہ نے پوچھ دیا سے ایک کمزور کیویں شاہزور ہو گئی سب دائیاں حلیمہ نے پوچھ دیا سے ایک کمزور کیویں شاہزور ہو گئی دیکھو تریا نور نجام نشی تیری جب تو میری ٹور ہو گئی ہوتے سادے بھی متے نہ لگنی اے حلیمہ تو ہڑیے بے غور ہو گئی جب تو لایا سرکار نو نال سینے اے حلیمہ ہور دی ہور ہو گئی با حلیمہ تیریاں خوشحالیاں با حلیمہ تیریاں خوشحالیاں ایسیاں بڑیاں نصیباں والیاں دل چھپیاں مدینے پالیاں ایسیاں بڑیاں نصیباں والیاں دل اکھیاں داد کر کھیلالیاں ایسیاں بڑیاں نصیباں والیاں اور میں عروج شریف سے بڑی خواہش تھی کہ میں حضرت علی پاک کا ذکر کرتا لیکن آپ نے حکم فرمایا با بیٹا کافی ہے میں کہ کافی لیکن ان تو کھلے ہو کے سائیں بھی کھڑے نے تے نوکر بھی کھڑے تے پھر سائیں دی موجودگی ایک گل یاد رکھے ہن 17 سال ہو گئے میں اپنا پڑھ دیا میرا ایک تجربہ ہے سرکار ٹھیلا بندہ علی دا ذکر نہیں کر سکتا ٹھیلا بندہ نہیں کر سکتا تے جے کار لے تے ٹھیلا رہندا نہیں تے تسی مل کے کہنا جوانی دی کہن گے کی کہنا جو پکی گل سدا سکھی رہن گے جو علی کہن گے جو علی
اور صدقہ حسین دا جھولی وچ پوندا ہے علی علی کریے ملدا کی ہے سائیں دی موجودگی صدقہ حسین دا صدقہ حسین دا جھولی وچ پوندا ہے علی علی کریے تے رب من جاندا ہے علی علی کریے تے رب من جاندا ہے سارے بولو سرکار نے فرمایا علی دا ذکر کرنا بھی عبادت ہے علی دا مکھڑا ویکھنا بھی عبادت ہے رب من جاندا ہے علی علی کریے تے رب من جاندا لفظاں وچ میں دس نہیں سکدا پاک علی دی شاناں لفظاں وچ میں دس نہیں سکدا پاک علی دی شاناں علی دے ناں دا ورد کیتیاں ہوندیاں پاک زباناں علی دے ناں دا ورد کیتیاں ہوندیاں پاک زباناں ساتھ سکھاں دا میں نسخہ دس رہا جی سائیں دی موجودگی آپ دی فضان نظر ساتھ سکھاں دا سنو ساتھ سکھاں دا او بندے لین گے جولی علی کہن گے جولی علی کہن گے موتی محبتاں دے سارے ہی چن لے جڑے فرمان ہے نا ہیرے تے لال تے موتی لے آتے سائیں نے کہ ہیرے لال تے موتی کو گھیرے میں دستا پیا ایک گل جڑی سنی جے بار جا کے بولنا جلنا سبحان اللہ بنیو کیوں موتی محبتاں دے موتی محبتاں دے سارے ہی چن لے میں دسنا تو سن لے موتی محبتاں دے سارے ہی چن لے کل تینوں کم دی میں دسنا تو سن لے علی دے نام دا ورد کری جا جتنیاں جے بادی علی دے نام دا ورد کری جا جتنیاں جے بادی اللہ سونا تے ہو جاوے گا راضی اللہ سونا تیرے اتے ہو جاوے گا راضی سونے نبی دیاں سونے نبی دیاں سونے نبی دیاں نظر چرین گے جو علی علی کہن گے جو علی علی کہن گے جو علی علی کہن گے ہر بندہ کوئی آستانہ علیہ اجمیر شریف کوئی آستانہ علیہ لاہور شریف کوئی آستانہ علیہ پاک وطن شریف کوئی آستانہ علیہ کرچی کریم ٹاؤن شریف کوئی آستانہ علیہ بھکی شریف کوئی آستانہ علیہ رنوال شریف کوئی آستانہ علیہ مراڑیاں شریف ہر کسی نہ کسی آستانے نال پیار کرنے والا کسی نہ کسی مردے کلندر دے ہاتھ تے کچھ بندے او نے جنہاں دے ڈھڈ وچ علی دا نام سن کے پیندا مروڑ تے اسی انہوں نے دسنے لوگو ادلا تو اسی سارے آکھو ادلا تو اسی چنگے بندیاں دے سنگ کہو سبحان اللہ پکی گل ہے ادلا تو اسی چنگے بندیاں دے سنگ سارے استاد دے گلار تے اے جملہ ہر بندہ توڑ گجرات تک جان تک خوشی رہے گی ہاتھ چوک کرنے میں کہنے ادلا تو اسی سارے ادلا تو اسی چنگے بندیاں دے سنگ جد دیئے اکھ کھلی علی دے ملنگ علی دے ملنگ سارے علی دے ملنگ ہاتھوں کے علی دے ملنگ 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 وشی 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 علی دے ملنگ اگلا تو اسی چنگے بندیاں دے سنگا جب دی اکھ کھلی علی دے ملنگ علی دے نام دا ورد کر کے عشق دے رنگ جماؤ کہدا ہے
سہیل فاروقی علی دا نعرہ لگا حیدری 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 سہیل فاروقی علی دے نعرے دا آخر جملہ کیونکہ ساڈے کول بس ساڈے سائیاں کول بس آکھو ساڈے کول بس اوہ بندے پہن گے جو علی پہن گے جو علی علی آخری نعت کا جناب محمد انعام اللہ صاحب وہ آتے ہیں اور آقا کی بارگاہ میں حائل ہوا مل کے درست کا نظرانہ پیش کرنے صلی اللہ علیہ یا مل کے ذرا سینے سے لا کے پڑھ صلی اللہ علیہ یا